اللہ دے پاک پیغمبر دے بارے اللہ دا قرآن آدھا ہے نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ اللہ دے پاک پیغمبر نے ساریاں اندھیریاں دے اندر پانی دا اندھیرا بھی نالے، راتاں دا اندھیرا بھی نالے، مچھی دے پیٹ دا اندھیرا بھی نالے، وچ دی جھلی دا اندھیرا بھی نالے، ایک اندھیرا نہیں کئی اندھیرے نادا فی الظلمات، ساریاں اندھیریاں دے اندر بھی وچے ون کے اللہ دے پاک پیغمبر نے کہ کیتا ہے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ اللہ دے پاک پیغمبر نے ندا دیتی ہے، آواز دیتی ہے، پکار کی دیئے، تکے دی کی دیئے اللہ سائیاں اللہ الہ اللہ کوئی نہیں، اتھوں بچاون والا کوئی نہیں، اتھا رحمت تیری جے آونی ہے تک کہیں دے امر نال نہیں آونی، اللہ کہیں دے واسطے وسیلے نال نہیں آونی، اللہ اتھے رحمت بھیجن والا کلا تو ہے، اتھوں نجات دیون والا کلا تو ہے لا الہ الا انتا۔ توجہ کرائے انداز ویکھو اللہ دے قرآن دا، پہلو اللہ دے پیغمبر نے فرمایا اللہ الہ اللہ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، یعنی مشکل کشا کوئی نہیں، معبود کوئی نہیں، بگڑیاں بناون والا کوئی نہیں، ایہو جیاں کھوپ اندھیریاں وچوں نجات دیون والا تے کڈھن والا کوئی نہیں، ایہو جیاں کھوباں دے اندر کھبیاں ہویاں نوں کڈھ کے بچاون والا کوئی نہیں۔ اللہ جے کوئی ہے تے او صرف کلے دا کلا تو ہے، اللہ ہور دا کوئی نہیں تے تو کون ہے الا انت سبحانکا، تے تو اللہ تو تا پاک ہے، تو تا شریکاں تو پاک ہے، تو تا عیباں تو پاک ہے، اللہ تیری صفت دے اندر تیری صفات وچ بھی تیرا شریک کوئی نہیں، تیری ذات وچ بھی تیرا شریک کوئی نہیں۔ کیوں؟ اس وقت ہے کہ اللہ سبحانکا تو چونکہ پاک ہے، اللہ تیرے نال دا کوئی نہیں تے تو کہے جیاں کوئی نہیں، کوئی تیرے جیاں نہیں تے تو کہے جیاں کوئی نہیں، اللہ تو بالکل کلا ہے، تو بالکل یگانہ ہے، تو بالکل الگ تھلگ ہے، تو بالکل الگ پوری 14 طبقتی کائنات دے اندر ولی بھی موجود، پیغمبر بھی موجود، نبی بھی موجود، معبودان باطلہ جنہاں نوں لوگ سب کچھ سمجھ دے آئے، مگر اللہ سائیاں تو بالکل کلا ہے، تو بالکل پاک ہے، تو کمزوریاں تو پاک ہے، تو عیباں تو پاک ہے، تو شریکاں تو پاک ہے۔ اس وقت اللہ سائیاں میں تاں پیادا لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ تے جے اللہ سائیاں میرے کولوں اپنے حق دے اندر کوئی زیادتی تے کمی ہو گئی ہے تاں وی اللہ میرے دل علی امید تیری رحمت تو ٹوٹی تاں وقت اللہ نے بچایا کہ کوئی نہ، اللہ دی رحمت آئی کہ کوئی نہ، جڑے ویلے سارے سبب مک گئے اللہ دی رحمت نے سنبھالیا کہ کوئی نہ، اپنے پیغمبر نو سنبھالا دیتا ہے کہ کوئی نہ۔ اس وقت اللہ فرماندے ہیں فاستجبنا لہ ونجیناہ من الغم،
اللہ فرماتے ہیں نسا سنیا بھی صحیح استجابت بھی کیتی اپنے یونس پیغمبر دی تے کیوں نہ کروں وقت اتھے چونکہ سوال ہو سکتا ہے کہ ایتا اللہ دا نبی آئی ایتا چونکہ اللہ دا پیغمبر جو آئی اس وقت اللہ دے پیغمبر دی گل جو آئی اللہ نے اپنے پیغمبر دی سن گی دی باقی یار سادی اللہ کتھا سندا ہے اسا تا گناہگار اسا جب تک کہندہ واسطہ تے وسیلہ نہ دیوں جب تک وچے کوئی پوڑیاں نہ لوں تو سادی تا اللہ نے سننی کوئی نہیں اللہ فرماتے نہیں وہ کملہ نہ بنے اے میرا قانون صرف اپنے نبی واسطے کوئی نہیں بلکہ اللہ دا قرآن آتا ہے سن لو میرا ایک قانون ہی ہو جائے کذالک ننجی المؤمنین ہر مومن تے ہر اس بندے واسطے میرا یہ قانون ہے جس بندے دے دل دے اندر 14 طبقتی کائنات تو مایوسیت پیدا کر لیندا ہے 14 طبقتی کائنات نو تا قطع نظر کر چھڑیندا ہے پیراں فقیراں نو قطع